منو رب کعبہ دی قسم، اگر دنیا علی دی عظمت نو، علی دے شان نو، علی دے مقام نو اگر دنیا پہچان جاندی تا علی دیاں دھیاں رلن نا. او شام دے ویلے مٹی تے بہ کے شریفوں نو رومن والا، بس کوئی تمہید نہیں، کوئی دیباچہ نہیں، کوئی عنوان نہیں، اللہ تھوڑی زندگی کرے. شریف روندن، میں لگ دفعہ آکھاں بدماش نو کیڑا پتا جو زینب کون آئی. سید امتی، اگر دنیا علی دی شان نو، علی دے مقام نو اگر دنیا پہچان جاندی، علی دیاں دھیاں رلن نا. ایک جملہ ایمان تے عقیدے دا ہو راکھی جاؤں، میں نو مولا دی قسم، او شیعہ سنی تو اتنا رویں، تو اتنا رویں، تو اتنا رویں، تیرے آنسواں دے دریا بن جاوین، تیریاں ہنجواں دے دریا بن جاوین. میں نو سٹے جے حسینی دی قسم، تیریاں ہنجواں دے دریا میری سین زینب دے مدینے وچوں نکلن دا مول نہیں بن سکدا. سمجھی سمجھی سمجھی. ہاں بہت بڑا واسطہ پاتا انہیں مینو، جڑے میں دو جملے تو سنوا منن، تے آزادار دا بڑا مقام ہے، خوش آمد نہیں کر رہا، بڑی عزت ہے. قیامت دے دہاڑے ہر کوئی حساب کتاب اپنی اپنی جگہ تے دیسی، لیکن حضرت امام حسین دے ماتمی تے آزادار دا جدا وارا آمن ہے نا، اس ویلے سارا دے ابو حسین آوے سی اتے حقل مار کے آگ سی آزادار جانے تے میں جانا. اس دا کھاتا میرے نال ہے، اس دا حساب کتاب میرے نال ہے. سید امتیو، اج تو چند سال، چار ایک سال تقریباً پہلے میں زیارات تو مشرف ہویا، ایران، عراق، شام، قافلہ ایک بہت بڑا میرے نال، جدا سا گئے نا شام اچ دربار دی زیارت واسطے، دربار شام دی، یہ مسجد بنی امیہ شام دے زوار، میری گل دی گواہی دے ویائے، مسجد بنی امیہ جتھے دربار لگدا، وہ کوئی دو چار کنالی وچ نہیں، وہ قلعیاں وچ ایکڑاں وچ بنی ہوئی بہت بڑی مسجد. سید امتیو، ایک ضعیفہ سید زادی ضلع جھنگ دی، میں نے آکھن لگی آغا صاحب تو میرے پتراں جتنا ہے، او بازار حالے ہے جتھوں زینب گزری. دل نرم ہو جاوی ترومی. بسم اللہ، میں کہ بالکل ہے، زائرین شام دے گواہی پہ دین دے، اوسن بہت لمبا چوڑا بازار ہے، اور ہن تے او سارا بازار چھتی گیا ہے، چھتیا ہوا ہے سارا، تے بڑا تنگ جیاں بازار ہے، اور آج بھی اس بازار اچ بڑا رش ہے، آج بھی دن رات رش ہوندا ہے لوگاں دا. سارے بازار اچ تے نہیں، ایک چھوٹی جی گلی چ گزر کے اسی بازار اچ داخل ہوئے نا، تے چند قدم وہ بی بی ٹری آئی، چند قدم، ہولے ہولے میں نادی آغا صاحب، پتر میں تینوں آنکھ تے کھڑیاں جو بازار اچ گزری ہے، مگر اے شریفاں دی جگہ نہیں. میں کہ کیوں بی بی؟ رو کیا کھن لگی، غیر محرم لوگ گزرتے پین، کسے دا ہاتھ میری چادر نال لگدا ہے، کسے دا بازو لگدا ہے، میری ہنجو لڑ پئیاں. میں کہ بی بی شکر کر، تیرے سر تے چادر ہے تا صحیح، تو تیار ہو گئے، میں تا ایک وین سنوا منا، معافی دے سو لکاواں نہیں، متا بارواں ناراض ہو بنجے. زائرین نے مین گیٹ کولو گھن کے تخت یزید تک، آج بھی چند پوڑیاں اس تخت دیاں موجود ہیں، آج بھی ویسے کافی پوڑیاں ہیں، زمین تو بڑا اچا تخت، آج بھی چند پوڑیاں موجود ہیں. زائرین نے مین گیٹ کو لے کے نا تخت یزید تک قدم گنے،
بہت اوکھا جملہ سید ہو کے معذرت منگ رہے ہیں. قدم گنے بعض زائرین مینو آکھن لگے آغا صاحب 70 قدم ہیں، بعض آکھن لگے آغا صاحب 80 قدم ہیں. مینو سٹے جے حسینی دی قسم، سید و امتیو 70 قدم ہا یا 80 قدم ہا، علی دیاں شریف اتے نفیس نوہا تے دھیاں دے 9 گھنٹے لگ گئے. صاحب منہاج الدمو علامہ یزدی لکھ دین 500,000 بدماش جمع ہا. یزید دے دربار ہی چایا کھڑے بدماش ہے نا. بسم اللہ 70 قدم معافی دے منا، 70 قدم ہائی یا 80 قدم ہائی ایڈا راشاوی، علی دیاں نوہا دھیاں دے 9 گھنٹے لگ گئے. معافی دے ویا سید امتیو، پنن دا ٹائم میں جھولی پھیلا باویں اے عین قبولیت دوے لئی، اپنی تکلیفاں مصیبتاں حاجات دل وچ گھن باویں، جلے ہنج لڑی اون ویلے دعا منگ لویں. مینو مولا دی قسم، اج تک قبلہ اج تک تخت دے سامنے 1.5 فٹ یا 2 فٹ مربع شکل دیوار پکی، اے او جگہ جتھے دھی علی دی 9 بھر جائیاں نو نال لا کے کھڑی رہ گئی. ایک لفظ آکھاں چا، اگو ملکہ زنجبار بی بی فضا، اے گل فقط سیدہ نو آکھ رہے ہیں. سیدہ آؤ جڑی مجلس وچ بیٹھے ہو، امتی تا بی بی فضا دی عزت کر دے کر دیں، لیکن سیدہ آؤ تساں وی بی بی فضا دی عزت عظمت شان انہیں کیتی کرو عزت جیویں سینی دی عزت کریں دے. کیوں؟ علی دیاں دھیاں دے اتے اس دے بڑے احسان ہیں. اگو ملکہ زنجبار، پچھے میری سین زینب، پچھے میری سین کلثوم، پچھے میری سین رقیہ، شریفاں نو دھیاں کولو نوہا زیادیاں پیاریاں ہوندیاں. سین رقیہ دے پچھے علی اکبر دی ماں لیلہ، لیلہ دے پچھے بی بی رباب، بی بی رباب دے پچھے قاسم دی ماں، قاسم دی ماں دے پچھے فضل دی ماں. نال کھڑے 23 سالاں وچ ضعیف تھی ونجن والا امام، تو کڑیاں بیڑیاں وچ دل نرم ہوئی تا رومی، لاچارے پانی نہیں خون کھڑا روندا، نال 5-6 سالاں دا باقرے جیندے ونگرے والاں وچ مٹیاں رلیاں ہوئیں، جیندی گردن وچ رسیے، جیندا گرے بان چاک ہے. جملہ آکھاں چا، پیو تے پتر دے درمیان کھڑیے 4 سالاں دی تھی حسین دی، جیندے کناں وچ خون پیا واندا. بسم اللہ، ہاتھ نہ بدو، میں نیاز مندا. تنی ہور تیاری کر رل کے رویے شریفانو، گناہ معاف ہوندن غریب دے غم وچ رومن نال. سید امتیو، پیو تے پتر دے درمیان کھڑیے 4 سالاں دی تھی حسین دی، جیندے کناں چو خون ہے، جیندے رخساراں تے نیلے کالے داغ ہیں، جن دی گردن وچ رسی ہے. سن سو، تخت دی تیسری پوڑی تے سنہری تشت وچ بتول دے پتر دا سر ہے، سجے پاسے دیاں زلفاں کھبے والیاں ہوئیں، کھبے پاسے دیاں زلفاں سجے والیاں ہوئیں. ای ملعون دے ہتھ وچ اک چھڑی ہے جڑی کئیں کئیں ویلے حسین دے لباں تے لیندا ہے. تے حقل مار کیا دے، تیرے کتنے سونے دندان ہیں، میری بیعت چا کیتی ہووی. ہاں اللہ اکبر. سید امتیو سن سو، صاحب اخبار ماتم تبا لکھنؤ تحریر فرمیندن، 9 گھنٹے ہی میں گزر گئے ہیں، اے تا بھلا ہوئے روم دے سفیر دا جائے 9 گھنٹہ بعد یزید دا موڈا ہلائے. حقل مار کیا دے، او یزید توں تا شراب تے شطرنج وچ مشغول ہیں، اے قیدی تا تھک پین.
आवाज आंदे तैनू कै दसा है जो कैदी थक पै जी छोटी औलाद मेरे लिखा है तैकू कै दसा है तोने गैर मुस्लिमा रोवन लग गए आदे रब की कसम है बिना का तो मैं पता नहीं जेडे वो दो मर्द कैदी खड़े ना दो मर्द कैदी ते उन्हां दे दरमियान एक चार साल की मासूमा खड़ी है मैनू नवा घंटा मैं देख रहा कहले सजा पेर चाहती है कहले खबा अल्लाह तेरी जिंदगी करे अल्लाह तेनू सलाम बिस्मिल्ला बिस्मिल्ला अतना बदो तो जे होर तैयारी कर अल बिस्मिल्ला इवें हक है शरीफ बिस्मिल्ला शरीफा नू रोवण दा इवें हक है अल्लाह तेरी जिंदगी करे ई गम दे बगैर कह गम च न रोवी मैं सैयद दी दुआ ही वी सुभान अल्लाह एक जुमला होर आखने वैन पिया सुन मैं बिस्मिल्ला लग दफा आखा आवाज आंदा बिना दा ते मैं पता नहीं जिन्हें जिन्हें दे मरीज इन ना जिले हां जलूड़ी हूं वाले दुआ मंग ली अपने मरीजा वास्ते एन कबूलियत दवेला हों दाईवी आवाज दे बिना दा ते मैं पता नहीं जिड़े दो मर्द कैदी खड़े ते इन्हां दे दरमियान एक चार साल दी मासूमा खड़ी है नवा घंटा मैं देख रहा कहले सजा पेर चाहिंदी अल्लाह जो बेनियाज है कै वेले खब्बा पेर चाहिंदी है अल्लाह अकबर मुक गई मेरी मजलिस दो त्रै मिनट होर मेरे पासे देखी हुण इस मलून ने हुक्म दिता है ओ जवानो ओ बजुर्गो ओ सैयद उम्मतियो हुण इस हुक्म दिता है मिसल खान नु मिसल शुरू कर इस मिसल शुरू की थी ए बहुत औखा जुमला बजुर्गों को सैकड़ा दफा सुनाई एक एक दफा ना हुसैन दा ते पांच पांच मार बिस्मिल्ला लग दफा का मिसल खान मिसल शुरू की थी एक एक दफा ना हुसैन दा पांच पांच वारी ना भेण दा हुसैन जैनब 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 आखा चा जुमला बिस्मिल्ला जले पंजताली दफा ना चवई ना शराबी दे दरबार च अली दी धी दा इस कमी ने हकल मारिए उस कत मिसल खान खामोश हो जा मिसल खान चुप कर गए हकल मार कर दे मिसल पढ़न वाला उमर शिमर किथे करीब आ गए हकल मार के आ दे दसो जिस भैन दा भेरा नाल एडा प्यार है वो मर गई पिनना तय है सुनवावना मैं है नहीं बड़े हौसले नाल नहीं जिंदा है हां जिंदा है मदीने वल गई नहीं करबला रह गई मुसल्ले ते हंजलुड़ी ते मैं दुआ कर छोड़ी नहीं करबला भी नहीं रही मैनु सारे आजादार इजाजत दो ये जुमला उन्हें पढ़ा जिमें मकतल च लिखा है मैनु सटे जे हुसैनी दी कसम ये कमीना देख क्या दे जिहड़ी वो चिट्टे साराली मस्तूर खड़ी है ना उस दी कंड दा पर्दा बनाई खड़ी लुकावा तबारवा नाराज होंदा है इमाम फरमाता साडा मसायब लुकावण वाला मलहून है दुश्मन तो छुपैंदा जुल्म जाहिर ना होए तू क्यों छुपैंदा अल्लाह अकबर हुने कमीना फिजा दो मुखातिब होए अकल मार कहते या अय्यत हज़ईफा ओ ज़ईफा ओ चिट्टे सर वाली सुन सो नून वांगू झुकी हुई कमर मिसल अलिफ दे फिजा सिद्धि की थी झटका दे के सफेद वाल मुंह तू